اے میری اماں مٹی وچوں سر باہر کڈ کے ویکھ قبر چوں سر باہر کڈ کے ویکھ ہاں جی ارفعی راسک من التراب امی قبر چو سر بار کے کڈ ہتا ترا ولدک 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 مقیدا تیرا پتر قیدی ہو کے جا رہا ہے قیدی ہو کے جا رہا ہے تیرا پتر یا امہ اخواتی فی الجب ترعونی اے میری امی میرے ویریاں نے مینو کھوئے چ سٹ دیتا ومن ابی فرقونی میرے ابے کل مینو جدا کر دیتا ہے وبالابخس الاسمان باعونی چاند کوٹھے سکیاں دے بدلے مینو ویچ کے چلے گئے غلام غلام بڑا دیتا ہے میرے ویریاں نے ولم یرقو لصغر سنی میری معصومیت ہے چھوٹی جی عمر تے چھوٹی جی جان تے ذرہ برابر ترس نہیں کیتا ولم یرحمونی میرے تے ذرہ برابر رحم نہیں کیتا ویریاں نے فاما کہندے فانا اسال اللہ ان یجمع بینی و بین والدی میں اللہ کو سوال کرنا اللہ ایک دن میرے ابے نو میرے نال ملا دے وے میرے ابے نو میرے نال ملاقات کرا دے وے وَإِنَّهُ أَرْحَمُ الرَّاحِمِينَ اور جناب مولوی عبد الستار نے دا ترجمہ انج کیتا ہے کر دعا روپا کس دینو کر دعا روپا کس دی لئی رو رو درد سناندا اج فرزند یتیم تو ساڈا قیدی ہو کر جاندا ادھر قبرے والے اندر شور مچ گیا اے غلام غلام بھگوڑا غلام دوڑ گیا ہے ادھے آقا سچ آگ دے سن گم ہو گیا ہے اے جناب جدی ڈیوٹی سی اے جناب ہاں جی مالک بن زار اے جناب چلدا چلدا ویکھدا ہے کہ اپنی امی دی قبر تے بیٹھے ہوئے نے حضرت یوسف روندے پے نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو کھچیا گسیٹیا بکوڑا غلام ہونے دے تن دے کے تھپڑ مار دیا ہویا قافلے دے اندر لے آیا حضرت یوسف علیہ السلام آنسو بھیگے آنسو دے نال کہندے نے لا تو آخذنی ہذا قبر امی نانا مینوں کچھ نہ آکھو اے میری ماں دی قبر دعا واسطے رک گیا ساں ایندا اس طرح بغیر اجازت نہیں کراں گا الغرض مار دیا ہویا کچھ دیا ہویا ہاں جی تانے دیندیا ہویا تھپڑ مار دیا ہویا کہ جناب ماں اے لے کر کے آیا اے جناب جڑی ڈیوٹی سی نا قافلے دے اندر دی حفاظت ہے او لے کر کے قافلے دے اندر آیا حضرت یوسف علیہ السلام لے ویکھیا ہے مارنو باز نہیں آندا پیا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے ہاں جی بھیگی آنکھوں سے آنسو بھری آنکھوں سے آسمان کی طرف دیکھا کوک ماری تے کہندے کی نے میں گناہ گار سہی پر ہوں تو فقط تیرا اللہ نو کہہ رہے نے میں گناہگار سہی پر ہوں تو فقط تیرا
میں جیسا بھی ہوں انبیاء سے جڑا ہے نسب میرا اللہ میں جیو جیاں جیو جیاں نبیاں دا جایاں نبیاں نال میرا نسب جڑدا ہے میں گناہگار سہی پر ہوں تو فقط تیرا میں جیسا بھی ہوں انبیاء سے جڑا ہے نسب میرا اے جناب زخمی دل نال نکلی ہوئی آسمان نو چیر دیا ہویا عرشاں تے پہنچ گئی اے عرشاں تے جا پہنچی حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دے بیٹے اس یوسف اج پریشان اللہ نے آکھیا جبریل جبریل میرے پیغمبر دا پیغمبر زادہ آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی پر دادا بھی نبی اے نبی میرا یوسف پریشان ہے جا جلدی نال جا کر کے آکھ حضرت جبریل آئے آگے کہندے نے اے یا صدیق اے یوسف سچیا اللہ رب کا یقرئک السلام اللہ تیرا رب تینو سلام آکھ رہا ہے حضرت جناب نے آکھیا اسی طرح ہی ہویا کہ زال اگر آکھے فرشتے نے آکھیا یوسف بول او ڈلا میں آسمان زمین تے گرا دیوا حضرت یوسف علیہ السلام کہندے نا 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 انج نہیں بس میرے تے اس ظالم دے درمیان فیصلہ ہونا چاہیدا ہے معصوم یوسف دے لب اجے تک ہی لئی سرنا سرخ آندھی آ گئی اندھیرا چھا گیا سلارے غافلہ بولیا کہندا تجھے کیڑا اے بندہ جڑا جناب جنے دے تے ظلم کیتا ہے تے جناب اسود بولیا کہندا میں دے تھپڑ ماریا سی کہندے نے معافی مانگ اے سلارے قافلہ قافلے دا امیر کہندا ہے اے یوسف انا ظلمنا کا اسی تیرے نال زیادتی کیتی اے بدلہ لے لے حضرت یوسف فرماندے نے اسی بدلے لین والے نہیں اسی تے معاف کرنے والے ہاں حضرت یوسف علیہ السلام نے معافی دا اعلان کیتا ہی ہے اجے ہونٹ ہلے نے معافی دے تے جناب بادل چھٹ گئے اندھیری ختم ہو گئی رستہ تے رستے تے چلن لگ گئے